عرض کی لاجپالا ایک دن میں سمندر دی سیر پیا کردا سا ایک سفید رنگ دا موتی دا محل ویکھیا او محل دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتہ زمین تے بسنا کہ آسمان تے بسنا اللہ دے نبی نے فرمایا کھاندا کی ہے پیندا کی ہے عرض کردا سونیا جدوں پیاس لگدی ہے ایک نہر چلدی او دا پانی پی لینا دودھ تے شہر تے پانی دا لطف آ جاندا ہے جدوں بھوک لگدی ہے کہ وے لگدی ہے او دے نال پھل لگدا نو کھا لینا ساری کائنات دی ہر چیز دے کھاواں دا لطف آ جاندا ہے اللہ دے نبی نے فرمایا نوجوانا سمندر دیاں نر ٹیماں چ رہنا جتھے جنہاں دا سردار نہیں جا سکیا آپ نے فرمایا تیرے ماں پیاں دیاں دعاواں قبول ہو گئیاں فرمایا او نوجوانا 2000 سال تو سمندر دیاں ٹیماں چ وسنا ہے انہاں دس تینوں کدے غوطہ نہیں لگیا تیرے سر تے کدے پانی کیوں نہیں چڑھیا او دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی تے کہندے ماں پیاں دیاں دعاواں قبول ہو گئیاں نے تے جتھے ماں پیاں دیاں دعاواں ہو جان اوتھے تے چڑھے پانی بھی لکھ جاندے نوجوانوں جڑے ویلے تخت آیا تے اللہ دے نبی نے اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اس محل نو کھول میں تیری قدرت دا نظارہ کراں نوجوانوں اللہ دے نبی نے دعا کیتی تے اس محل دے 2 ٹکڑے اس موتی دے 2 ٹکڑے ہو گئے آپ محل دے اندر گئے دیکھا کہ بڑا سونا جا نوجوان تے تسبیح پہ پڑے آپ دے قریب جا کے فرماتے ہیں السلام علیکم انہیں آنکھ چوکے ویکھا تے کہنے لگا نبی اللہ وعلیکم السلام حضور بہ جاؤ فرمایا کدوں دائیں کہنے لگا میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کر کے دیکھا تے دی عمر تقریباً 2000 سال بن دی تھی آپ نے فرمایا اس سمندر دیاں تیواں چ رہ کے تے عبادت پیا کرنا ایتھے کیویں پہنچے ہیں ہن سنو کہانی نوجوان نے رو کے عرض کی تھی نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی عرض کی تھی نبی اللہ میں اپنی ماں دی خدمت کردا رہا ہوں جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جا ذرا جاندی وار ماں دے سینے لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنیاں نے عرض کیتی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا اما نے سینے لا کے عرض کیتی اللہ میں ٹر چلی میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے میرے بعد نو کسے ماں والیاں دعاواں نہیں دینیاں میں دعا کرنی یا اللہ میرا پتر دوزخی نہ بنے میرے بعد میرے پتر نو اپنی عبادت کی توفیق دینی یا اللہ نمازی بھی رہے عبادت گزار رہے عرض کی تھی سونے ماں نے دعا کی تھی اجے ماں دے سینے دے لیٹے آؤ تے میری ماں دی روح پرواز کر گئی پن باجوا والے او دعا کریا کرو کسے دی ماں نہ مرے مرنا تے سارے آنے پر کسے دی ماں نہ مرے اے بڑی دجاڑا گزریا ساری دنیا نویں سوٹ پا کے خوشیاں پہ بنا دی پر جنہ دی ماواں ٹر گئیاں نے وہ قبرستان جا کے ماما دیاں قبراں تے عید والے دیاڑے بھی پہ روندے سن انہاں نوں ماں دیاں یاداں پیاں ستاندیاں نے عارف کڑی فرماندے نے ماواں والے ماواں دے کولے سا فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپے چپے کر جاندے عرض کی تھی نبی اللہ میری ماں جب چھوڑایا گیا ہن باپ رہ گیا میں باپ دیاں خدمتاں کردا رہا ہوں عرض
کی دی لج پالا جڑے ویلے میرے ابو دا بھی آخری ویلا آیا باپ نے بھی آخیا پتر آیا جا ذرا جاندی وار باپ دے سینے لگ جا میں رب نال دو گلاں کرنی ہونے عرض کیتی سونے میں باپ دے سینے تے لیٹ گیا میرے ابو نے سینے لا کے عرض کیتی اللہ ایدی ماں دعا دے گئی وہ بھی راضی گئی ہے میں بھی راضی چلے آواں ماں نے دعا دیتی سی ربا میرا پتر عبادت گزار رہے میں باپوں دی حیثیت نہ دعا کرنا میرے پتر نے اوتھے عبادت دی توفیق دینی ہو جتھے شیطان پہنچ نہ سکے عرض کی تھی نبی اللہ باپ نے بھی دعا کی تھی تے میرے باپ دی روح بھی پرواز کر گئی میاں صاحب فرما دینے ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرنے بیڑا ویلا تے باپ مرے محمد بشار اے مک جادا جے میلا عرض کی تھی نبی اللہ میری امی بھی ٹر گئی باپ بھی ٹر گیا عرض کی تھی سونے دعا کلوں دعا لینا رہا عرض کی تھی لج پالا ایک دن میں سمندر دی سیر پیا کردا سا ایک سفید رنگ دا موتی دا محل ویکھیا او محل دے اندر چلا گیا او دن گیا اج دا آیا مینوں نہیں پتہ زمین تے بسنا کہ آسمان تے بسنا اللہ دے نبی نے فرمایا کھاندا کی ہے پیندا کی ہے عرض کردا سونیا جدوں پیاس لگدی ہے ایک نہر چلدی او دا پانی پی لینا دودھ تے شہر تے پانی دا لطف آ جاندا ہے جدوں بھوک لگدی ہے کہ ویل لگدی ہے او دے نال پھل لگدا نو کھا لینا ساری کائنات دی ہر چیز دے کھاواں دا لطف آ جاندا ہے اللہ دے نبی نے فرمایا نوجوانا سمندر دیاں نر ٹیماں چ رہنا جتھے جنہاں دا سردار نہیں جا سکیا آپ نے فرمایا تیرے ماپیاں دیاں دعاواں قبول ہو گئیاں فرمایا او نوجوانا 2000 سال تو سمندر دیاں ٹیماں چ وسنا ہے انہاں دس تینوں کدے غوطہ نہیں لگیا تیرے سر تے کدے پانی کیوں نہیں چڑھیا او دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی تے کہندے ماپیاں دیاں دعاواں قبول ہو گئیاں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں ہو جان اوتھے تے چڑے پانی بھی لکھ جاندے جتھے دعاواں عرض کی تھی دعاواں جتھے ماپیاں دیاں ہون اتھے تے چڑے پانی لاتھ جاندے او مصیبتاں دور ہو جاندیاں جدوں ماپیاں دیاں دعاواں آ جان میری ملت دے نوجوانوں بنی اسرائیل دا پتر کرے ماپیاں دی خدمت تے ماں تے باپ کرن دعا تے پتر بنے ولی تے ولایت دا دروازہ تے رب اج بھی بند نہیں کیتا اج بھی ماں پہ دعا کرن تے پتر اج بھی ولی بن سکدا ہے ماں دی شان تے روز سن دیو میں تانوں اج بابے دی شان سناواں باپ بڑا مظلوم ہے شاعرہ نے کلام لکھیا تے باپ ماں دی شان وچ ادیبہ نے ادب لکھیا تے ماں دی شان وچ مصنفین نے تصنیف لکھی تے او بھی ماں دی شان وچ یار سارے تے ماں دی شان وچ لکھی پر رب تے رسول نے باپ نو محروم نہیں رکھیا ماں دیاں بڑیاں شاناں نے اینی شان کہ الجنت تحت اقدام الامہات جنت ماں دے قدماں تھلے پر کدے غور کیتا جے پڑھے لکھے بیٹھے میری تے تہاڈی جنت ماں دے قدماں تھلے او مائی جی دے قدماں تھلے جنت ہے نا او کپڑے ساری زندگی ساڈے ابو دے دھوندی ہے روٹی بابے دی پکاوے امی ساڈی جُتی ساڈے ابو دی پالش کرے ساڈی ماں جی دے قدماں تھلے جنت او ساڈے ابو دے کم کر کے ناز تے فخر کرے
سچی دسو میری ملت دے نوجوانوں، او یار جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے، جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی. قدمہ تھلے جنت رکھے تے کپڑے بابے دے دھوے، قدمہ تھلے جنت تے جتی بابے دی پالش کرے، روٹی بابے دی پکاوے. سچی دا پھر شان کی دی بوتی ہے. ماں دی بڑی عظمت ہے، پر قرآن رب نے ماں دی قسم تے نہیں نہ چکی، والد رب نے باپ نو کہہ کے قسم اٹھائی نا. اگلی گل کراں، پڑھے لکھے بیٹھے ہو تو باپ دی عظمت دے حوالے نہ مٹھی جی نبی پاک دی حدیث پاک دا مفہوم عرض کراں. امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی نبی پاک دی احادیث ماپیاں دی شان چ لکھیاں، میں انہاں دا مفہوم عرض کر رہا ہوں. اے حاجی حج کرن گئے نا، اللہ سارے دے نصیب وچ کرے. جڑا حاجی آوے گا نا، نبی پاک نے فرمایا حاجی دے گھر جامن تو پہلے او دے کولو اپنی بخشش دی دعا کرایا کرو، کیونکہ حاجی جدو حج کر کے اندر بخشایا انج جی میں ماں دے شکم چو اج پیدا ہویا. فرمایا گھر جا کے کدھر پھر دنیا داری کر کے کوئی گناہ نہ کر لو، دی گناہ کرو تو پہلے او دے کولو بخشش دی دعا کریا کرو. فرمایا جڑا حاجی جی دے بخشش دی دعا کرے گا رب انہوں بھی معافی عطا کر دے گا. اینی فضیلت حاجی دی، اینی فضیلت اگر میں عرض کراں تے وقت علیحدہ درکار ہے. انج کریو حاجی آ رہے نے حج کر کے سیالکوٹ دے ایئرپورٹ تے، لاہور دے ایئرپورٹ، اسلام آباد یا کس ایئرپورٹ تے کھڑے ہو جو تے جڑے حاجی صاحب آمن انہاں نو پوچھا جے حاجی صاحب لکھاں روپے خرچ کر کے آئیو، اتھے گرمی چ جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو. اینی گرمی کے کئی حاجی گرمی دی وجہ تو فوت ہو گئے. اتنی محنت نہ حج کر کے آئیو، لکھاں روپے خرچ کر کے گئے. سرٹیفکیٹ تے وکھاؤ جڑا سعودی عرب والے تو ہانوں دیتا ہے کہ حاجی صاحب جاؤ بڑی گرمی چ حج کر کے چلے ہو تو آڈا حج قبول ہے. کوئی سند، کوئی گارنٹی، کوئی سرٹیفکیٹ. حاجی صاحب کہنے گے کوئی سند، کوئی گارنٹی، کوئی سرٹیفکیٹ نہیں. حج کر آیا قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے. پتہ لگیا کہ کعبے حج کر کے آمیں پتہ نہیں قبول ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا جیڑا میرا غلام صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے، اے نہیں فرمایا ابو دے قدم دباوے، اے نہیں آگے سویرے اٹھ کے ابو نو سلام کر کے حال ابو دا پوچھے، ابو دی جیب وچ کوئی 150,000 روپے خرچ صبح دا پا دے وے کہ ابا جی تواڈے دن دا خرچہ نہیں. میرے نبی نے فرمایا جڑا سویرے اٹھ کے صرف اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے، یعنی ابو نو وے کے متھے تیوڑی نہ پاوے، ابو نو وے کے متھے بٹ نہ پاوے. او دی تے گل ہی نہیں نا جنوں ماں تے باپ دے ادب دا پتہ نہیں، گل او دی جڑا ادب والا. میرے آقا نے فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے، اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیتا ہے. کعبے گیا تیرا حج حورے قبول ہوئے کہ نہ ہوئے، سویرے اٹھ کے ابو نو وے قبول حج دا ثواب. او پچھو آواز آئی کملی والا جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے آقا نے فرمایا 3 حجاں دا ثواب. ادھروں آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے، میرے سرکار نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو. فرمایا میرے مالک دے گھر کوئی گھٹ ہے، فرمایا روز ابو نو 100 باری ویکھے اگر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر. او بولے جڑا ابو نو اب پیار نال بولدا ہے، او یار سارے دے باپ دے سر تے سائے سلامت رہن، اچھا بولو سبحان اللہ. عربی گڑی رحمت اللہ علیہ فرما دے نے باغاں دے وچ، باغاں دے وچ ہریل توتا پھردا ڈالی
ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب انا دا والی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب انا دا والی پوچھیا جو لکھوں جنہ دے پاپ ٹر گئے نے نوجوانوں جدو پاپ ٹر جاؤن انج لگتا جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں اور جدو پاپ زندہ آن پوچھ کسے یتیم کو لون او پیو اپنے زندہ آن بچے نو انج لگتا جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نہیں تجید تے ہاتھ رکھیا مل جانا ہے پر جدو پاپ ٹر جان او دنیا اجڑ جاندی جائے لوگوں نوجوان دنیا دا میلہ ہی اجڑ جاندا جائے اے جنہ باغاں دے بھائی سارے بولو جنت دے کنے دروازے 8 پوچھا گیا سی یا رسول اللہ روزے دارہ تے روزے والے دروازے چو جانا ہے نمازیاں نمازے آنے والے دروازے چو جانا ہے سخیاں نے سخی والے دروازے چو جانا ہے وہ بھی ہوئے گا جنہوں 8 دروازے چو آواز پاوے گی ادھروں آ جا فرمایا ایک کوئی میرا ابو بکر صدیق جنہوں جنت دے 8 دروازے چو آواز آوے گی اتھو گزر ہیں او جنت دے 8 دروازے میرے آقا نے فرمایا او جڑی جنت ماں دے قدمہ تھلے او دے 8 دروازے حضور نے فرمایا کسے جنت دا مین گیٹ ویکھنا مین دروازہ بہشتی دروازہ عرض کیتی جی یا رسول اللہ میرے نبی نے فرمایا گھر جا کے اپنے ابو دا چہرہ ویکھ فرمایا باپ بہشتی دروازہ ہے تے جنت دا مین گیٹ ہے بھائی مین گیٹ باب فرید نے پاک پتنے چ بہشتی دروازہ بنایا بسم اللہ جی بابا جی سمجھ نہیں آ رہی جی بابا جی کہندے نے سمجھ آنی چاہیے گرامی بابا جی بھائی بزرگاں نو ذرا گھٹ سمجھ ہوندی ہے سمر وچ اس واسطے تھوڑا جہا نا انہاں واسطے سانو مینوں تے ساؤنڈ والے نو مینج کرنا پیندا ہے توجہ ہے تہاڈی سارے دی اچھا جنوں سمجھ آ رہی ہو تے بولو سبحان اللہ روند نہ مارو اچھا بولو چور صاحب میں گیا باجو صاحب رحیم یار خان گیا میں انہوں نے آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھا لگ پہ روند کی ہوندا ہے تو تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو تسی نہ روند مارو تو اچھا بولو سبحان اللہ بابے فرید نے پاک پتن چ بہشتی دروازہ بنایا نا تے لوگ کہندے نے اے بہشتی دروازہ کتھوں آ گیا جنت آسمان تے ہوئے تے بہشتی دروازہ پاک پتن کیویں آ گیا لوگ کہندے نے اوتھے نہ جایا جے گل سناواں ایک فرید دی میرے حضور سیدنا و مولانا و اولانا امام ربانی قطب ربانی قیوم زمانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد علی ثانی رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑے نائی کو کٹنگ کران دے سن نا وہ داڑھی دا خاتم مبارک بنوان دے سن وہ نائی نو آپ نے ایک دن پیغام بھیجا کہ میری داڑھی دا ذرا خاتم بنا جا وہ بابے فرید نہ کردا سی پیار ہے انہیں پیغام بھیجا جی بابے فرید دا عرس مبارک شروع ہے تو میں چلے پاک پتن شریف میں بہشتی دروازے جو گزرنا ہے یہ او دروازہ ہے حضرت علماء کرام بزرگان دین فرماتے ہیں اس دروازے چو سب بڑی باری کملی والے نو آوندیاں جاندیاں ویکھیا ہے اس واسطے نو بہشتی دروازہ کیا جاندے اور نائی نے آکھیا کہ میں حضور جدوں پاک پتن عرس تو واپس آواں گا پھر آ کے تہاڈی کٹنگ کراں گا تے داڑھی دا خط آپ نے فرمایا بیلیا ٹائم کیڑا لگنا جاندا جاندا کر جاؤ نے آکھیا نا جی میں جانا آپ نے ایک خط لے کے نہ تے مرید نو فرمایا ایک خط میرا نائی نو دے دے انہوں کہیں کہ جدو تو بہشتی دروازہ گزرے گا تے تیرے سجے ہاتھ دائیں طرف ایک بابا جی کھڑے ہونگے ایک خط انہوں نے دے کے تے عرض کری نالے خط پڑھ لو تے نالے ایسے خط دے پیچھے جواب بھی لکھ کے دو
اور نائی خط لے کے پاک پتن شریف آیا بہشتی دروازے چ گزرے تے ویکھیا دائیں طرف ایک بابا جی کھڑے خط پیش کیتا بابے نے خط پڑھیا تے پیچھے جواب لے کے فرمایا مجدد پاک نو دے دیویں او نائی جدو آیا نا سرہند شریف انڈیا دے اندر تے بابا جی نے حضور مجدد پاک نے بلایا داڑھی دا خط کر دیا آپ نے فرمایا لیا بے لیا وہ خط انہیں خط کھولیا تے حضرت دیتا نے تے مجدد پاک رضی اللہ تعالیٰ پڑھ کے مسکرا پے مرید عرض کی تھی حضور گل کو سمجھ نہیں آئی تو سا خط بھیجا ادھر جواب آیا مسکرائے بھی ہوتے ایک گل کی ساری گل سناؤ فرمایا میں انہوں پیغام بھیجا میری داڑھی دا خط بنا جا انہیں آکھا جی میں بہشتی دروازہ لنگاں گا تے آ کے کرانگا تے میں خط لکھیا بابے فرید نو او جڑا بہشتی دروازہ گزر کے سجے آتا بابا جی سن اوہی بابا فرید سن تے میں خاتے چ بابا جی نے پوچھا تسی جو انہیں ہزاراں لوگوں ہر سال بولا لیندے ہو تے او تو بہشتی دروازہ گزر دیا کئی گزر دیا مر جاندے نے تے انہاں نو روک دے کے آنے اے میری داڑھی دا خط بھی نہیں بنا کے تہاڈا نائی تے بابے فرید نے جواب وچ لے کے بھیجا تواڈے کول ایک نائی نہیں روکیا جاندا میں انہیں کیویں روکاں سبحان اللہ کون روکے انہاں نو جڑے بابے فرید بہشتی دروازے جاندے تو بابا فرید رحمت اللہ علیہ دے لوگ کہندے نے بہشتی دروازہ کیویں زمین تے آ گیا جنت تے آسمان تے وے میرے نبی نے فرمایا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندا فرمایا باپ بہشتی دروازہ ہے فرمایا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا چھڑیا ہے بھائی باپ بہشتی دروازہ کون ہے دیوالی نے فرمایا جنت دا مین گیٹ تیرا باپ ہے اور سید عالم نے فرمایا کہ ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے گیٹ دا خیال رکھی ہے تو گزر کے جانا ہی تے جے اے دروازہ بند ہو گیا تے ماں دے قدمہ تھلے تے جنت ہے پر کندھا ٹپ کے تینوں بھی کسے نہیں جان دینا اے باپ والے دروازے چ گزر کے جانا ماں دے قدمہ والی جنت چ جانا تے ابو والے بوے دا خیال رکھی تے نو کھول کے رکھی میری ملت نوجوانوں سنو میرے نبی دی مٹھے جی حدیث دا مفہوم سید عالم نے فرمایا تین اور انسان ایسے نے جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ایک فرما مسافر ایک فرمایا باپ ایک فرمایا مظلوم میرے نبی نے فرمایا نہ تین لوگوں دی بد دعا تو بچا جے آ جڑے باپ ہو نا میں تانوں ہاتھ جوڑ کے عرض کرنا اولاد جنی بھی نہ فرمان ہوے کدے نہ واسطے بد دعا نہ کرے آ جے ماں دی دعا نہیں رد ہوندی تے باپ دی بد دعا نہیں رد ہوندی اپنی ماں دی دعا لیندے ہو تے باپ دی بد دعا تو بھی بچے آ جے نوجوانہ میرے کانے چاہ کے اسی حضرت سخی سلطان باؤ دا شعر ضرور کو سنایو سنا دے وہاں ادب تے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا علم پڑھیا جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمینے او پتلو کدی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ نگینے او شوم کولوں کدے داد نہیں ملے دی پاویں ہون لکھ خزینے او بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے بچ مدینے بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے بچ مدینے ہو یاد رکھو الدین کلہ ادب بزرگ فرماتے نے دین سارا ادب ہے رشتیاں جو ادب نکل جاوے تو رشتیاں دی اہمیت ختم ہو جاتی ہے استاد دا ادب نہ کرے مرشد دا ادب نہ کرے نبی دا ادب نہ کرے ماں دا ادب نہ کرے باپ دا ادب نہ کرے دا رشتہ ہی کھادا کون ہے دیوالی نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا میرے نبی نے فرمایا جڑا چھوٹیاں نال شفقت نہ کرے تے بڑیاں دا ادب نہ کرے فرمایا او ساڈے جو ہے ہی نہیں وہ ہے ہی نہیں محمد دی امت جو جڑا چھوٹیاں نال شفقت تے بڑیاں دا ادب تے احترام نہ کرے الدین کلہ ادب بے ادبانہ مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی
باج ادب دے منزل اتے پہنچ سکے نہ کوئی۔ لو بھائی آخری حدیث باپ دی شان چ سنو تے میں اجازت چاہوں۔ نبی کریم دی محفل سجی تے اچانک ایک نوجوان آیا تے آ کے عرض کردا اے کملی والے میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا تے میرے فیصلہ کرو، عدل تے انصاف والے نبی ہو۔ سید عالم نے بلا کے فرمایا جی بیٹا بولو کی مقدمہ کدے واسطے تسی مقدمہ پیش کرن آئے ہو؟ اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت لے کے آیا۔ ابو دی میرے نبی نے اے اس طرح کر کے بڑی حیرت نہ دے وال ویکھیا نبی دی بارگاہ وچ باپ دی شکایت۔ اور جس نبی نے سارے لوگوں نے باپ تے ماں دا ادب سکھایا اس نبی دی بارگاہ وچ اج نوجوان باپ دی شکایت تے لے کے مقدمہ لے کے آ گیا۔ ان اللہ یامرکم بالعدل والاحسان، اللہ عدل دا حکم دیندا، میرے نبی عدل والے نا۔ حضور نے فرمایا جی بیٹا سناؤ مقدمہ کیے؟ اب کہ یا رسول اللہ میں جوان ہاں، میری بیوی بچے بھی نے تے میں جڑی پیسے کمانا، ابو جی وڈیرے ہو گئے نا تے میرے سارے پیسے میرے کو لے لیندے نے تے آخر میری بھی اولاد ہے، میرا بھی کو خرچہ ہے، میری بھی بیوی ہے، تو میں اپنے خرچے کیویں پورے کراں؟ ابو جی ہر مہینے میرے کو پیسے لیندے تے یا رسول اللہ میرے ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگیا کرو۔ اج بھی کئی نوجوانہ دے ذہن چ ہوندا نا میں تنخواہ لیا کہ ابو نو دے دینا تے میرے خرچے کوئی نہیں۔ آؤ ذرا میں تہانوں اس حدیث پاک دے پہلو وچ او ادب دا رنگ بھی عرض کر دیواں۔ نوجوان میرے نبی فرما تو اتھے کھلو۔ حضور نے فرمایا صحابہ کوئی نوجوان نو جان دے؟ ایک صحابی اٹھ کے کھلو گے جی یا رسول اللہ میں جاننا۔ فرمایا دے ابو نو؟ عرض کی یا رسول اللہ ابو نو بھی جاننا، مدینے دے قریب ایک گاؤں چ رہندے نے۔ حضور نے فرمایا جا بابے نو بلا کے لیا۔ نوجوانوں صحابی رسول گئے تھے، جا کے بابے دا دروازہ کھٹکایا، بابا باہر آیا، کمر چھک گئی، لاٹھی پہ ٹیکے، لک پہ کمبے۔ میرے کریم دا پیغام دے کے عرض کی تھی، فرمایا بابا جی مدینے تو انہوں نبی پاک پہ بلاندے نے، کسے دے عمرے دا ٹکٹ نکل آوے، حج دی درخواست منظور ہو جائے نا، مٹھائیاں بندا تے دیگا پکا کے بندا، لوگ پوچھن کی ہویا، وہ کہندا مینوں نبی نے بلایا۔ اور جڑا 15 صدیاں بعد جاوے انہوں تے نبی بلاوے تے جنہوں واقعی نبی بلاوے، جنہوں پیغام ٹور جاوے چال تے نو آقا پہ بلا دینے۔ بابے دیاں تے نکل چیخاں گئیاں اور روندا بابا مدینے والی ٹور پہ آتے، نالے روے تے نالے آنکھ کملی والے انہاں راواں تو قربان جاواں، جنہاں راواں تو ٹور کے کو تیرا پیغام لے کے آئے، منوں کملی والے بلائے۔ اور جنہوں رب عرشاں تے بلا کے ملدا انہوں نبی آپ بلاوے، او کیڑا خوش بخت جنہوں نبی بلا لے۔ کون ہے دے والی دے دروازے وال بابا یا میرا ایمان کہندا بابا نالے آندا ہوے گا، نالے عرضاں کردا ہوے گا، صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ۔ ہن جڑا جڑا چاہندا او دا دوبارہ وسدا رہے، آؤ نبی پاک دے دوبارے دیاں خیراں منگو۔ منگدیاں دا کام ہوندا کہنا سخیا تیری خیر ہوے، تیرا بوا وسدا رہے، تیرے بچیاں دی خیر ہوے۔ جڑا نبی دا منگتا بن گیا ہاتھ کھڑا کر کے نبی دی نعت پڑھے، مل کے سارے پڑھو، صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ۔ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ نوجوانوں بابا جڑے ویلے مسجد نبی دے دروازے چ آیا، انہیں دروازے کی چوکھٹ پڑھ لئی، کہن لگا کملی والے لکھ
آکھاں سلام سونیا میں بڑا خوش نصیب ہاں جنوں خدا عرشاں تے بلا کے مل دے اس نبی نے مینوں اپنی بارگاہ چ بلایا عرض کیتی کملی والے میں حاضر ہوں میرے نبی نے بابے نو قریب بلایا بابا جڑے ویلے آ گیا میرے آقا نے عرض کر یا رسول اللہ ذرا فرمایا جے کیوں بلایا ہے میری جان بھی قربان ہے نبی کریم نے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگدا ہے سنو دل تے ہاتھ رکھ فرمایا نوجوان تے رکھی لگ دے بابے جڑا جواب دیتا نا پہلو ایک باری پتر وال ویکھ کے تے ایک باری نبی پاک وال ویکھ کے کہندا کملی والا اے میری جان ہے یہ پتر میری جان ہے صحابہ رون لگ پہ میرے آقا نے فرما بابا پھر آ جڑا تیری جان ہے نا پتر آج تیری شکایت لے کے محمد دے بوئے آئے اجے مقدمے دا فیصلہ نہیں ہویا اجے مقدمہ پیش نہیں ہویا تے اچانک جبریل آ گئے جبریل نے عرض کی یا رسول اللہ فیصلے بعد تے مقدمہ بعد ہوے گا اج جدوں تہاڈا پیغام بابے نو ملا تے بابا اپنے پنڈ تو مدینے ول ٹریا نا تے رستے چ اس بابے نے اپنے دل وچ عربی دے کچھ شعر اپنے پتر دے غم تے دکھ وچ پڑھے نے پہلے سب بابے نو کہو شعر سنا میرے آقا بابے نو فرمان لگے بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کوئی شعر عربی دے پڑھے نے اس شعر تے سنا بابے دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے فرمایا بابا جی کیوں بابا کہنے لگا کملی والے اور شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے اجے تے میرے دل وچ نے جڑے میں پتر دے دکھڑے پھولے نے عرض کی یا رسول اللہ تسی واقعی دلاں دیاں جان دے ہو میرے آقا نے فرمایا بابا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرشت ہوے تے گل عرش تو پار دی سنا دے وے فرمایا بابا شعر سنا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبراں یار جناب موت نے مارے تک تک روندے قبراں میرے آقا نے فرمایا بابا تو دکھی ہے نا اپنے پتر دے دکھ مینوں سنا شعر سنا نوجوان بابے نے شعر سنائے نالے روندا ہے نالے رو کے عرض کردے کملی والے جدوں میں جوان سو میری شادی ہوئی میں اللہ دی بارگاہ جدی نے بھی عرض کردا رہا تے راتی بھی عرض کردا رہا یا اللہ میں ایک پتر دے دے عرض کی تھی کملی والے میں پتر دیاں دعاواں کردا رہا میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے سکھ پتراں دی ڈاڈی آندی تے آکھن لوگ سیانے ایویں وا نبیاں بھی منگے اے کر کر عذر بہانے عرض کردہ کملی والے میں پتر دیاں دعاواں کردا رہا اللہ نے مینوں سونا جہا لال دیتا عرض کردہ کملی والے اے میری خود جو پہلی وار آیا تے مینوں انج لگیا میں اپنے آپ نو چک لیا کملی والے مینوں جان لگدا انج لگدا جویں میری روح دے وچ وسدی ہے عرض کیتی کملی والے اے بچہ مینوں اپنی جان تو بھی پیارا ہو گیا کملی والے آئے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا کملی والے اے دے مرن دے خوف نہ میں جوندا ہی مر جاندا رہا انہاں بخار ہوندا سی ساری ساری رات دے سرانے بیٹھے روندا رہا عرض کیتی کملی والے اپنے لباں چ لقمے نکال کے میں اے دے لباں چ پا کے نو پالدا رہا عرض کیتی کملی والے اے عرب دیاں پہاڑیاں گواہ نے انہاں موڈیاں تے چک کے میں دن تے رات پھردا رہا کملی والے پھر او بھی ویلا آیا اے لڑک بن ول ٹر پیا جو جو جوان ہوندا جا رہا میریاں صدراں جوان ہوندیاں جا رہیاں عرض کیتی سونیا
پھر بھی ویلے آ گئے یہ بال کالے ہو گئے میرے چٹے ہو گئے یہ کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی یہ جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی عرض کی تھی کملی والے آؤ یہ میریاں کمائیاں کھان والا اج ایڈا بڑا ہو گیا ہے اج نبی دی بارگاہ چ میریاں شکایتاں کردا ہے عرض کی تھی کملی والے آ دسو میرے پتر نے کی شکایت کی تھی میرے آقا نے فرمایا بابا یہ نوجوان کہندا ہے ابا جی میری تنخواہ رکھ لیندے نہیں ابا جی خرچہ مانگدے نے میرے بیوی بچے میں خرچے کیویں پورے کراں نبی کریم نے جدوں انہاں فرمایا بابا جی خام مار کے رو پیا عرض کردا کملی والے اے میریاں کمائیاں کھا کے جوان ہون والا اج دیاں کمائیاں چ میرے حصے مک گئے نے عرض کردا کملی والے میں دے پیسے کی کرنے نے سونیا وڈیرا ہو گیا کمان جوگا نہیں رہا کملی والے میریاں بہناں ملن آندیاں نے ایدیاں پھپھیاں آندیاں نے میریاں بیٹیاں ایدیاں بہناں آندیاں نے میں سنیا نبی نے فرمایا جدوں دھیاں تے بہناں بوے آ جان انہاں نوں خالی نہ بھیجیا جائے کملی والے ایدیاں تے میریاں بہناں آندیاں نے ایدے کولوں پیسے لے کے ایدیاں پھپھیاں دے دیاں بہناں نوں دے دینا کملی والے میں دی کمائی کی کرنی ہے نوجوان بابا نالے روندا ہے نالے اپنی درد دی داستان سناندا ہے صحابہ دھاڑا وار کے رو رہے ہیں میرے نبی دیاں آنکھاں جو چھم چھم اتھرو نے بابے نے عرض کی تھی کملی والے کہ تسی فرماندے ہو ایدیاں کمائیاں چ جے میرا حصہ کوئی نہیں کملی والے میں بولاں گئی نہیں یہ دیکھ لو کدے کچھ نہیں لواں گا میرے آقا دی آنکھاں تے اتھرو نے سارے ہن نبی دے چہرے ول ویکھ رہے نے کملی والا کیڑا فیصلہ کرے گا سرکار اپنی جگہ تے اٹھے او نبی جڑا پتھر مارن والے منوں بھی دعاواں دیندا ہے پتہ نہیں میرے نبی دے دل چ کنا غم پاپ دے آیا سرکار نے اٹھ کے اس نوجوان دے سینے تے مکا ماریا میرے آقا فرمایا باپ دیاں شکایتاں کرنا والے ہو سن محمد دا فیصلہ کی ہے فرمایا انت و مالک لابی کا فرمایا محمد دا فیصلہ اے وے جویں تو اپنے باپ دا ہے تیرا مال بھی تیرے باپ دا تم ہی اپنے باپ دا آئے میرے نبی دے بوئے دا فیصلہ فرما انت و مالک لابیک فرما جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دے تیرا مال بھی تیرے باپ دے جو تو ہی باپ دے تو اپنے باپ دے جسم دا حصہ ہے تے مال بچ جدو آوے تے ونڈ پا دے میں تے تنخواہ بھی 1000 ملے تے 1000 پہ ابا جڑن کہے کہ ابا جی تہاڈا حصہ ہے تو کون ہمیں باپ دے حصے نکالن والا تنخواہ رکھ باپ دی تلی پہ تے کہ ابو جی میرا حصہ مینوں دے دیو ابو دے حصے نہ نکال ابو کو اپنا حصہ لائے تینوں نہیں پتا تے اس باپ نے تینوں کیڑے دکھاں نال پالے او باپ جڑا ساری زندگی سعودی عرب گزارا ہوندا او باپ وی منزل تے جا کے سعودی عرب دی گرمی وچ دہاڑی لا کے ہوندا کیوں پاکستان چ میرا پتر جڑا میٹرک دے پیپر پیا دیندا نا اونوں گرمی نہ لگے او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے باپ جڑا اتنی محنت نال تینوں پال کے اودو پاکستان ہوندا جدوں اونوں شوگر ہو جاندی اودو پاکستان پردیساں چ واپس ہوندا جدوں ساری زندگی تیرے واسطے پردیساں چ گزاراندا ہے او پتر جوان ہو کے پھر باپ دیاں اکھیاں چ اکھیاں پا کے ویکھے تے باپ نو ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی ہونا اس باپ دا کلیجہ نہ پھٹ جاوے جنے دکھاں نال تینوں پالے گرامی قدر حضرات جنہ دے زندہ نے اللہ انہاں دیاں حیاتیاں لمبیاں کرے اللہ سائے سلامت رکھے تے جنہاں دے ٹر گئے نبی پاک دے والدین دا صدقہ اللہ انہاں دیاں قبراں نوں منور فرمائے اپنے ماں باپ دا ادب کرو صبح اٹھ کے ابو دے ہاتھ تے امی دے پیر چومیا کرو جاؤ زمانے چ تہاڈی کھنڈ کوئی نہ لا سکے گا تے
تے جنہ دے دنیا تو ٹر گئے وہ جمعے والے دن جا کے ماں دی قبر تے ماں دے قدمہ والو تے باپ دے ہاتھ والو بوسا لیا کرو قبر دا یقین کرے جے زمانے چ کھنڈ کوئی نہ لا سکے گا اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے باجوہ صاحب اللہ انہاں دے